الہ العالمین اللہ جتنے مومنین جتنے قدم چل کے آئے ہر قدم تے اجر کثیر عطا فرما۔ آئے بیٹھے ہو کوئی بھی بندہ اپنی مرضی نال تا نہیں سکتا، آئے بیٹھے ہو تو کوشش کرو آمین دی زحمت کرو۔ میرے مالک جتنے مومنین جو نیک شرعی حاجات رکھ دن ذکر دا واسطہ قبول فرما۔ مالک اللہ جتنی زباناں آمین پیاں دین اپنے سوا آل محمد دے سوا کسی غیر دا محتاج نہ بنا۔ الہ العالمین اللہ جتنے ہاتھ تیری بارگاہ دے وچ دعا واسطے بلند ہیں، مالک اللہ صدقہ انہاں ہتھاں دا جنہاں دے کٹیون دے بعد علی دیاں دھیاں رل گیاں۔ آئے نہیں آمین معرفت لوگ بیٹھے، مالک اللہ اس بادشاہ دیاں حسرتاں دا واسطہ جن دی 34 سالاں دی زندگی کوئی ایک حسرت پوری نہیں ہوئی۔ غیور عزداروں جڑا آخری ساہ تائیں حسرت بھریاں نگاہیں بادشاہ حسین الوے کیا دین ایو ارمان ایک حملے دی اجازت مل ونجیا۔ ہیں غازی تے کریں کیا آوے کیا دے اس کو پچھا جائیں تیرے جوان پتر اکبر دے سینے سام ماریے، مولا اس کو بدلہ لواں جائیں تیرے جیندے قاسم تے گھوڑے بجائیں۔ مالک اللہ جتنے حاضرین بیٹھن نیک شرعی حاجات مستجاب فرما۔ الہ العالمین اللہ اگر کوئی بیمار بیٹھے صدقہ اس بادشاہ دی رت بھریاں اکھیاں دا جیڑا اج قبر چ خون پیا روندے، ہر کروٹ دے نال کربلا دوے کیا دے اکبرا سینے برچھی جھلنی سوکھی اے ماما نال بازار ونجن ودا اوکھا، جڑا دے چاچا باس بازو قلم کراونے سوکھن معصومہ بھین دے سوال بہوں اوکھن۔ مالک اس بادشاہ دی پاک اکھیاں دے پاک خون دا واسطہ جتنے بزرگ بیمار ہیں صحت کلی کامل و عاجلہ عنایت فرما۔ الہ العالمین اللہ آمین آکھنا لیاں دے وہڑے آباد فرما۔ مالک اللہ جتنی جھولیاں اولاد واسطے سکھ دیاں جنہ بھائیاں نے میں حقیر دے ذمہ دعاواں لائیاں، مالک اللہ اس باب الحوائج دی عزت دا واسطہ جڑا ہکے دیں کئی وار کچھ دریات ماں چپ کر کے ویدی رہی، مالک اللہ باب الحوائج شہزاد علی نصگر دی عزت دا واسطہ مالک اللہ جتنیاں جھولیاں سکھ دیں نیک نرینہ سہل اولاد عطا فرما۔ مالک اللہ سارے واسطے دعا پی منگنا آمین کھائے۔ میرے مالک مرن تو پہلے اپنے گھر دا طواف نصیب فرما۔ مالک اللہ چہار دا معصومین دا معرفت دے نال زوار بنا۔ مالک اللہ اس جا دا سلام نصیب فرما جتھے 9 لاکھ قاتل ہس ہس کے ادائی مارو تے ہکا نکی جے دھی نکے نکے ہاتھ بن کے آدھی نہ مارو یہ دے چھڑاونا لکوئی نہ جیڑی آدھی نہ مارو جیں چھڑاونا ہی نہ ہو بازو قلم کرا کے پہلے دریا تے من ستے۔ مالک اللہ ان جتنی آنکھا مظلوم حسین دے غم وچ وستی ہیں، مالک کربلا دا اسے سال زوار بنا۔ مالک اللہ بانیان مجلس میرے بھائی مختار حسین، بھائی ذکی، بھائی تقی سارے دی محنت کوشش کاوش قبول فرما۔ مالک انہ دے مرحومین دے درجات بلند فرما۔ ایسے مومنین جنہ دا فاتح پڑھنا لکوئی نہیں انہ دے بھی درجات بلند فرما۔ الہ العالمین اللہ لکھن دے ہکا دعا وارث زمانہ حجت دوران امام زمن دا جلدی ظہور فرما۔ بادشاہ دی آمد تو پہلے اس قابل بنا جو بادشاہ دی نلین دبو سلے سگیے۔ اپنی دعاواں دلن دے وچ رکھ دیاں صلوات اتنی بلند پڑھو جویں ذہن دے وچ مقام محمد مصطفیٰ بلند ہے۔ نعرہ تکبیر، تسبیح سیدات آغاز، اللہ اکبر تو اندے سارے صحبان بواز بلند نعرہ تکبیر، نعرہ رسالت، امت رسول دا خوش ہو کے بولے نعرہ رسالت، نعرہ حیدری۔ سارے صحبان یک زبان تلاوت قرآن بازو بلند حیدری، حسینیت، حسینی خوش ہو کے بولو حسینیت،
یزیدیت اہل بیت دشمن تے لعنت پاک سیدہ دے دشمنہ تے لعنت باواز بلندتر صلوات اللہم صلی اللہ۔ اجازت ہے بزرگو نوکری شروع کریں بابا؟ میری کوشش ہوندی ہے میں کسی عزادار نو تکلیف نہ دیواں، کیونکہ بزرگو کوئی بندہ اس وقت تائیں اس پاک مقام تے آ ہی نہیں سکدا جب تک اس دی آمد تے تیرا میرا پنجواں امام محمد باقر مہر نہ لاوے۔ یقیناً بادشاہ دے آکھے نال آندے ہو، لیکن اگر آ گئے ہو تے اگلیاں صفاں ویلیاں پئیں نے پچھلے صاحبان جڑے جوان بیٹھے مہربانی کرے سائیں مالک تو ہر قدم دے بدلے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے۔ ڈھیر ساری جا پئی سائیں اگے آوے سو جڑے جوان بیٹھے مہربانی کرو، قدم قدم میں مجلس دا ماحول بن ویسی مہربانی کرو۔ چلو بزرگ باویں جڑے جوان بیٹھے مہربانی، اے پچھلے بیٹھے ہو سائیں خیر ذاکر کچھ جی نہیں آتا، مہربانی ہے جڑے پچھلے جوان بیٹھے۔ اچھا چلو بیٹھی جاں تھوڑے تھوڑے اگوں آؤ، ناراض نہ ہوئے امام حسین ددنا جی نوکر ہیں تو مہمان ہوں، تھوڑا جی ماحول بن ونجے۔ صلوات سارے صاحبان بواز بلند تلاوت فرماؤ اللہم صلی اللہ۔ تو سادے چوتھے بادشاہ دا فرمان ہے اس بندے دے رزق وچ کمی نہیں آندی جیڑا بندہ ساری ذات دے کھلے چہرے نال صلوات پڑھ دے اللہم صلی اللہ۔ صلوات انج پڑھو جی میں گھرانہ لائی کے صلوات ہے میں نوکری دی ابتدا اللہم صلی اللہ۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات۔ الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی سید الانبیاء نبی دعوت صلوات ثم الصلاة والسلام على سيد وسيد وأمير المؤمنين جي صلوات وعلى سيدة الجليلات المخدومة المقدسة قدائتا وصديعي۔ یقیناً سارے مکان ڈیمن واسطے بیٹھے ہو مخدومت المقدسات جدلتی چٹا دے آئی مظلومت المحرومہ لگئی آئی آدھپیاں میرا جدی آخری منظر تو تیل لہے بیٹھئی چن
گن دے زخمی ہائے واہ انگلیاں تے باندھ کتنے شام دے مرحبا میں بسم اللہ کرام میں ہر عددار دنوکر اچھا میں لکھوارا دراما جڑے پرانے عددار بیٹھے ہو بزرگ پڑھتے راندے آئین میراج دی آخری منزل تو تے لہے بیٹھے جانا دکھیا دا بیٹھا گن دے زخمی ہائے وہ انگلیاں تے باندھ کتنے شام مدرہ دا عزاداروں زخماں دا زخمی حسین پتران تے بھراواں دیاں لاشاں چاچا تھکے ہویا حسین حالت کیڑی ہے قبضے تلوار تے متھے آبائی مختار کہیں ویلے 9 لاکھ لے پاس وے دے کہیں ویلے کھپیاں بہناں دے خیام لے پاس وے دے روندہ بیٹھے تے رو رو کے بیٹھا دے تو آلیا ہے او شام آدن واتائی دل ویدہ گھبراندہ کیویں درسے سوڑیاں آئے گلیاں وچا اتے کو تران ددا نہیں آدھا سیدہ دے تو تماد روزے تے دائیاں دے آسر لائے کے ویندیے مرحبا بہت سونے استقبال کی تنے وہاں حسین دی اپنے سوا کسے غم میں چن رواوے اللہ بھائیاں دی محنت اپنے پاک بارگاہ دے وچ قبول فرماوے جنہ تو صحابہ دے نا و تیرے زمانے دے امام دا فرمانے جنہ سارے منن والا سارے ذکر چ آ باندے نا میں زمانے دا امام ہو کے انتظار کرے نا اے میں تو کئی شے منگے تے میں باہر میں اس نو عطا چکراں آئے بیٹھے ہو تو آمین دی زحمت کرو بالخصوص دعا ہے اللہ انہ دے مرحومین دے درجات بلند فرماوے حاضری مقصد آئی حاضری ہو گئی وعدہ وفا ہو گیا تو آدھے چہرے دی زیارتاں ہو گئیاں اجازت ہوئے تو مجلس دی تکمیل واسطے ایک جملہ فضیلت بیان کر چھوڑا بابا اس سارے دی توجہ سائیں صلوات اتنی بلند پڑھو جو دعاواں مستجاب ہو گئے اللہم صلی اللہ بھرامند حکم بادشاہ جس بادشاہ دی کچہری آئے بیٹھے ہو اتنا بڑا بادشاہ جیڑا اس کول منگے اس نو بھی عطا کریں دے جیڑا نہ منگے اس نو بھی عطا کریں دے رسول پاک دا بادشاہ محمد مصطفیٰ سارے دے سارے 14 معصوم پہ فرمائیں دن من بکا علی الحسین او ابکا او تباکا وجبت لہ الجنہ سائیں پہ فرمائیں دن جو بھی غم حسین میں روئے توجہ ہے نا سائیں رو نہ سکے کسے نو رواوے رو بھی نہیں سکدا دعا کرائے سائیں کسے نو روا بھی نہیں سکدا فقط روان علی شکل بناوے ایسا 14 اس دی بھی جنت دے زامن ہے مہربانی ہاتھ کسے کمی دے محتاج نہ ہوئیں معرفت دے آنسوئیں اساں اس دی بھی جنت دے زامن ہے تو آدھا سادہ پڑھنا فرمان سننا بھائی جن اور بات ہے تو آدھے مذہب دا مذہب اسلام تشیع دا ایک بہت بڑا عارف عالم دین مجتہد حضرین جناب ہلی علیہ رحمہ کیسے عارف لوگ معرفت رکھنا لے انہاں بادشاہاں دے یہ فرمان پڑھیا بھائی تکی اسن حیران ہو کے پیدن ایک پاس انسان دی ساری زندگی نمازاں روزے حج زکاة خمس جہاد پوری تعلیمات اسلام تے عمل پیرا ہون بندہ ساری زندگی عبادت کرے کوئی رسید نہیں آندی کوئی سند نہیں ملدی جو جنت ویسی یا نہ ویسی ہلی حیران ہوئے ایک آنسو دے بدلے جنت حالی حیران کی بھائی جن دل لے چاہیے اگلے صفحے تے
زمانے دے امام دا فرمان پڑھیا جیڑا بندہ 40 شب جمعہ کربلا گزارے میں زمانے دے امام ظاہراً ملاقات کریں دا مہربانی مہربانی نیاز مولا جگہ میں زمانے دے امام ظاہراً ملاقات کریں دا بادشاہ دا پڑھ سائیں فرمان دل چ خیال ہے کیوں نہ اس فرمان دی تشریح میں اپنے زمانے دے بادشاہ تو ہیں پوچھاؤں امام زمانہ تو ایو فرمان دی تشریح میں پوچھاؤں مختصر زاد راہ چاہ کے سامان سفر چاہ کے نجف تو کربلا آلے پاسے ٹر پہ ایک دو نہیں 40 شب جمعہ کربلا چاچا گزارین ہر شب جمعہ اس انتظار چویا ہو سکتے زمانے دا امام اسے شب جمعہ میں زیارت چکراوے ہر شب جمعہ بزرگو دعا کرے ہر شب جمعہ تڑپ دنال زمانے دے امام دا انتظار 40 شب جمعہ گزرین تے زمانے دے امام دا سلام نہیں ہویا تو آدھی ساڑی طرح نہیں معرفت رکھنا لائی تو آدھی ساڑی دعا قبول نہ ہوئے آسانی سائیں نہیں وے دے سادہ چہرے اس قابل نہیں جو سائیں کرم علی دید کریں اساں اس قابل نہیں وہ معرفت رکھ دائی اپنے گربان جھانک کے آتا ہے ہلی تیرے وچ کوئی غلطی ہو سکتی ہے زمانے دے امام دا فرمان غلط نہیں ہو سکتا اے پانی نو آگ لگ سکتی ہے زمانے دے امام دا فرمان اپنی جات نہیں ہٹ سکتا بے آس ہو کے ایو ویندہ دے ہلی اپنی صلاح کر زمانے دے امام تا ملاقات کرے سی 40 شب جمعہ کربلا گزار کے سائیں دعا کریں دے روے آئے آخری بیٹھے جوان برازدار تائیں کربلا تو واپس پیان دے وکھے میرے علی پاسے کربلا نو کانڈنس کی تھی پچھلے پیران ہٹ دان دے معرفت لوگ بیٹھے پچھلے پیران ہٹ دان دے ہر قدم تے اللہ جانے میری کے غلطی ہے اللہ جانے میری معرفت کوئی کمی ہے جو زمانے دے امام دا سلام نہیں ہویا ہلی پیا دے حالی میں کربلا تو حد چھوڑ کے تھوڑا جی سفر باہر کی تائی میں ویکھاں میرے رستے تے ایک شہزادہ جیڑا مسکراندہ کھڑے تے ان پیا لگ دے میرا انتظار کھڑا کریں دے مہربانی ان کھڑا لگ دے جی میرے انتظار پہ کریں دو گے ہلی آدھے میں نالوں گزراں تے شہزادہ مسکرا کے پیا دے ہلی میرا سلام جاگ دے زینہ نال کلام ہے بھائی ہلی میرا سلام آدھے میں سمجھے عالم دین جو ہائی ہو سکتے شہزادہ میرے نام تو واقف ہوئے آدھے لیکن میں تعظیماً رکے ابھی ہاں جھکے ابھی ہاں شہزادہ میرا بھی سلام شہزادہ مسکرا کے پہ آدھے ہلی کتھے گیا میں آدھے کربلا شہزادہ مسکرا کے پہ آدھے گیا کربلا ہاں میں تے واپس پریشان ہو کے بھی آنے مہربانی یہ ہاتھ کسے دے موقع نوین بازو بلند مل کے حیدری گیا کربلا ہمیں تے پریشان ہو کے پیانے سر جھکا کے پیا دے ہاں غلطی میری ہے میں اس قابل نہیں شہزادہ دے ڈسا سکنے کربلا کیوں گیا ہمیں ادھے میں کوئی سوال کرنا ہے کہیں ہستی تے وہ سوال نہیں کر سکیا جنہ دی دعا شامل ہے تے جڑے پہلے لفظ تو ساتھ پڑھیں دے یقیناً لطفہ ویسی شہزادہ مسکرا کے پیا دے ہلی او سوال میں نو دسا ہو سکتا ہے میں تنو اس دے جواب چلے وہاں مہربانی مہربانی سائیں ہو سکتا ہے میں اس دے جواب چلے وہاں حیران ہویا آدھے میں سوال دسے جو ایک آنسو دے بدلے جنت ایک آنسو دے بدلے جنت شہزادہ مسکرا کے پیادے ہلی میں سنے نا تنو ایک واقعہ ایک قصہ سنے نا ہو سکتے تیرے سوال دا جواب اس قصے چ مل ونجیں ہلی آدھے میں حیران ہویا شہزادہ وے کے پیادے حیران نہ ہو آ سفر بھی کریں دا چل لفظ سنبھالو تو معرفت دا بڑا لطیف جی ستر آکھنا چاہنا شہزادہ مسکرا کے پیادے آ سفر بھی کریں دا جل میں تینو منزل دے قریب کر چھوڑیں دا مہربانی میں تینو منزل دے قریب چکریں دا آدھے شہزادہ بھی ٹر پیا ہلی بھی ٹر پیا آواز دی سمجھ آندی پئی اسے آخری بیٹھے ہوئے صاحبان شہزادہ بھی ٹر پیا ہلی بھی ٹر پیا شہزادہ پہ سنیں دے ہلی کہیں ایک فلاں سلطنت دا فلاں مملکت دا ایک ہائی بادشاہ شکار دی غرض دے نال وزیر مشیر سپاہی نار لا کے
اپنی مملکت تو باہر والے پاس ٹریا جو شکار کراں دعا کریں دے بیٹھو سائیں شکار دی غرض نال اپنی سلطنت تو نکلیا بزرگ جان دن بچیاں نو سمجھاواں شکار دا اصول آئی جس تے گھوڑے دے اگوں ہرن اٹھیا او گھوڑا پیچھے لیندا ہی تے باقی انتظار کریں دے ہیں شہزادہ پہ سنیں دے شکار کرن واسطے جڑے ویلے جنگل چین بادشاہ دے گھوڑے دے سامنے ہرن اٹھے باقی رک گئے تے بادشاہ اس دے پیچھے گھوڑا لائے گھوڑا دوڑیں دے شام ہو گئی سورج غروب ہون دے قریب آ گیا بادشاہ ویکھے شکار بھی ہتھوں نکل گئے پچھا مڑ کے ویکھے تا سلطنت دی حد بھی پچھا رہ گئی بڑے پریشانی دے عالم دے وچ جی میں چند بندے پریشان ہوئے بیٹھیں شہزادہ سنائندہ پیے تے ہلی سنندہ پیے بڑی پریشانی دے عالم دے وچ جنہیں دیٹھے سلطنت پچھا رہ گئی فوج ریایا سارے سپاہی پچھا رہ گئے میرے نال ہے کوئی نہ میں ہاں تنہا کلیاں پریشان ہو کے تھوڑا جیا سفر بازار اچ کیتس جنگل دے وچ تھوڑا جیا سفر کیتس شہزادہ پہ سنیں دے ہلی پہ سن دے تھوڑے جے سفر دے بعد بادشاہ کیا ویکھے ایک عالی شان جھونپڑی ہے جھونپڑی دے وچ ایک ضعیف ہے جیڑی مسلح عبادت تے بہ کے مطمئن ہو کے علی علی دی تسبیح پہ کریں دے مہربانی نارت والے پاس کوئی نہیں ہوندہ سائیں مہربانی آواز تھوڑی سمجھ آوے بیس تھوڑی جی گھٹ کرے سو توجہ ہے سائیں توجہ ہے سائیں مطمئن ہو کے نام علی دی تسبیح پہ کریں دی بادشاہ قریب آئے ضعیفہ میرا سلام ضعیفہ دی میرا بھی سلام ویک کے پیادے میں بھوکا بھی ہاں تسا بھی ہاں مسافر بھی ہاں مہربانی کر میں نے کوئی پین واسطے شاہ دے میں نے کھان واسطے کھانا دے ضعیفہ مسلح تے بیٹھے ہاں ایک بکری والے پاس اشارہ کر کے پیا دیے ترے لگی تا پانی دی جا تے دودھ پی لے مہربانی ادھا ہتھوں سلام ہے بھائی کسے کمی دے محتاج نہ ہوئن پیاس لگی پانی دی جگہ تے دودھ پی بھوک لگی اسے بکری نو حلال چکر تو کھانا بنا کے چکھا بادشاہ حیران ہو کہ سجے کھبے ویکھنا شروع کی تس آدم ان سمجھ نہیں آندی اس دا کل ترکا کل سرمایہ ایک بکری آئی لیکن آدھے بھوک دی تس دی وجہ نال میں اس دا دودھ بھی پیتا اس نو حلال کیتا اس نو کھادا رات اتھائیں قیام کیتا جیڑ ویلے ہوئیے نا صبح نتیجے دے قریب آواں صبح ہوئیے شہزادہ سنیندہ پیے تے ہلی سنندہ پیے بادشاہ ضعیفہ دے قریب آکے ویک کے پیادے ضعیفہ میں سنجان میں کوئی عام بندہ نہیں فلاں ملک دا بادشاہ ہاں فلاں ملک دا میں بادشاہ ہاں میں عام بندہ نہیں تین عام بندے نو کھانا نہیں کھوایا اس ملک دے بادشاہ نو کھوائی جنہ بار بار آکھسنا میں بادشاہ احسان کی تے وکھائے میں در تین عام بندے تے نہیں بادشاہ اس بادشاہ لے پاسے ویک کے پیا دیئے تو جتھوں دے ہیں اتھائیں ٹورون میں تیرے ناتے نہیں کھوایا او دے ناتے کھوائے جن دی جتی دا صدقہ اللہ کائنات نو پیا کھوین دے مہربانی مل کے انج نہیں سارے صاحبان توڑتائیں بازو بلند حیدری دعا ہے نا سائیں خیر ہے کوئی نہیں لائٹ نہ بھی ہوئے ذکر کسی چیز دا محتاج تو نہیں ہوندہ نا سائیں ویک کے پیا دیئے میں تیرے نام تے نہیں کھوایا میں اس دے نام تے کھوائے جن دی جتی دے صدقہ اللہ کائنات نو پیا کھوین دے شہزادہ سنیندہ پیے زین چراوے ہلی بولو سارے ہلی سندہ پہ مہربانی سائیں ہلی یادے ود شہزادہ ویک کے پیادے بادشاہ پیادے میں فلاں ملک دا ہاں بادشاہ حل جزاؤ لسان اللہ لسان شریف اندے سان نہیں بھول دے ضعیفہ یہ کداں اس سلطنت دے وچ آویں یہ کداں اس مملکت دے وچ آویں میرے کول ضرور آویں بادشاہ ٹریا کچھ عرصے دے بعد اوہ ضعیفہ اس بادشاہ دی سلطنت گئی تے ذہن تے آئے اس خیال جو اسے مملکت دا جو میں بادشاہ ہوں توجہ سارے ہیں دی سائیں
مہربان بادشاہ اپنے ممبر تے بیٹھے تخت تے بیٹھے ارد گرد ڈھیر سارے وزیر مشیر وکھے میں در لطف آوے سی سامنے اوہ ضعیفہ کمر جھکی ہوئی ہاتھ دے وچ آسا بھی چیندیے قدم بھی چیندیے زبان تو آدیے یا ولی یا ولی یا ولی زبان تے ورد نام علی دا جاری جی میں ضعیفہ تے پیدید بادشاہ تخت اٹھے سارے وزیر تے مشیر حیران بادشاہ تساں اس مملکت دے شہنشاہ بادشاہ مالک تے وہ عام جائی ضعیفہ میں ویکھاں کیڑا بندہ آیا محمد والے محمد دی فضیلت سننے عزت دی فضیلت بھی سنے تے داد تے دعا نہ دے وے بادشاہ وزیران لے پاسے ویک کے پیادے بکواس بند کرو اے عام ضعیفہ نہیں میری موسنہ آ گئی ہے مہربانی مل کے اے عام نہیں میری موسنہ آ گئی ہے اور شریفاں دے احسان نہیں بھول دے وزیر بھی حیران ہوئے مشیر بھی حیران ہوئے بادشاہ اے ضعیفہ تے تواڈی موسنہ اے عام جائی ضعیفہ تواڈی موسنہ بادشاہ انہوں کہانی سنائی یاد کرو فلاں وقت جدہ میں جنگل دے وچ تنہا رہ گیا ہوں بواز بلند صلوات تلاوت فرما اللہم صلی اللہ آواز آندھی پئی ہے سائیں آخری بیٹھے جوانہ تائیں حاضری لوین دے روے آئے بادشاہ پہ آدھے میں فلاں وقت میرے تے آیا یوکھا ویلا اس میری اتنی مدد کیتی آئی جو اس دا کل ترکہ کل اساسہ کل سرمایہ ہائی ایک بکری اس میرے تے کیتی آئی قربان حل جزاؤ الاحسان الا الاحسان ہر احسان دا بدلہ احسان ہوندے میں تو مشورہ لونا چاہنا اس جو کیتا ہے میرے تے احسان کوئی ایسی ترکیب دسو جو میں اس دا احسان لہا سکوں کوئی ایسی تجویز دساؤ میں اس ضعیفہ دا احسان لہا ماں ایک وزیر اٹھے ویک کے پیادے بادشاہ اس دیتی آئی ایک بکری تُساں دے اچھے 1000 بکریاں منصف کوئی نہیں ہوئے بیٹھے سائیں تُساں دے اچھے 1000 بکریاں ویک کے پیادے بکواس بند کر میں اکھے اس دا کل ترکہ ایک بکری آئی بیا بندہ اٹھے ویک کے پیادے اس دے احسان لاؤنا چاہنے مہربانی بزرگ ڈھیر ساری دعا بیٹھے کریں دن میرے ہاں کھڑا ٹھر دے بیا بندہ اٹھے آ بادشاہ جے اس دا احسان لاؤنا چاہنے وقت اس نو اد شاہی اس دے نامے کر دے ادھی شاہی اس دے نام چکر ویک کے پیادے نہیں حق دا فیصلہ تین بھی نہیں کیتا مہربانی ایک بڑھڑا وزیر اٹھیا بادشاہ لے پاسے ویک کے پیادے بادشاہ جے حق دا فیصلہ کراؤنا چاہنے سارے دی دعا ونجے جے حق دا فیصلہ کراؤنا چاہنے اس دا کل ترکہ کل سرمایہ سارا اساسہ ایک بکری آئی اس اپنا کل دا کل سرمایہ چڑھتے جے اس دے احسان برابر کرنا چاہنے نا یہ پوری جاگیر بھی اس کے نام لکھ دو پھر بھی اس کا احسان بڑا ہے مہربانی بازو بلند مل کے حیدری اے ساری جاگیر ساری بادشاہی ساری سلطنت اس تے نام لکھ دے وطوی اس دے احسان بڑھے اس تے نو زندگی موت دی کشمکش چو بچائے جنہ دی ہون تائیں توجہ دعا کرے شہزادہ ہلی دے پاس ویک کے پیادے ایک بکری دے بدلے اس پوری شاہی دے چھوڑی حیران ہوئے بیٹھے سائیں ایک بکری دے بدلے اس پوری شاہی دے چھوڑی دسا اس ٹھیک کیتا یا غلط ہلی جلدی نال شہزادے دے پاس ویک کے پیادے شہزادہ بالکل ٹھیک کیتا اس دا حق وینیے بندہ آئی او جو پھردی آئی اس او دیتا آئی جو بادشاہ پھرد آئی اس او دے چھوڑیا شہزادہ مسکرا کیا دے ہلی حالی سمجھ نہیں آئی ہلی حالی تیرے سوال دا مہربانی ہاتھ کسے کمی دے محتاج نو میں بھی جگہ ہے ہلی حالی تیرے سوال دا جواب تینوں نہیں ملیا آدھے کیویں شہزادہ ویک کے پیادے انسان دی کل زندگی دا سرمایہ فقط آنسو ہے میں وضاحت سے کرا معصوم دا فرمان انسان آیا تو گریا انہیں گل لے سائیں انسان اس دنیا چاہیا
تا آنسو تا گریا انسان اس دنیا تو گیا وط گریا دو آنسوان دے درمیانی سفر دا نام زندگی دو گریا دے درمیانی سفر دا نام زندگی سارے دی دعا ونجے شہزادہ ویک کے پیادے حالی تینوں بادشاہاں دے فرمان دی سمجھ نہیں آئی آدھے کیویں شہزادہ ویک کے پیادے انسان کو لوں آنسو تو وڈا ہدیہ کوئی نہیں جنت نہ دی چھوٹی جائی جاگیر دا نام ہے مہربانی سائیں مل کے حیدری جنت نہ دی ادنی جائی جاگیر دا نام مہربانی سائیں معرفت علی آنسو اور جنت کوئی چھوٹی جی جا نہیں اس بارگاہ جتنی ہو سی بھلا اے جڑے پچھلے نئے پہ بلیں دے جگہ گرمی بھی ہے تو ادا کہ بہرانہ بھی بڑی عظیم عبادت ہے لیکن جڑے اتھے بلیں دے معصوم دا فرمانے بولو تاکہ پہچانے جاؤ اے ہر ویلے جڑے ویلے بندہ کوئی تائید بادشاہ دے فضائل ہاتھ بلند کریں دے کسے ذاکر دا فیدہ نہیں ہوندہ اسمان تے رب العزت دا فرمان ہوندے جبرائیل جی رب جلیل فرمایا اے عرش چھوڑ زمین تے اس جاتے ون جتھے ذکر حسین پیا ہوندے تے مالک کرنا کیا ہے ویک کے پیادے جیڑا اس گھرانے دی تائید ہاتھ بلند کرے تو ہتھاں دیاں لکیراں ون ویک جن دی اولاد نہیں اولاد لکھا جیڑا زیارت کان سکھدا ہے زواری لکھا مل کے حیدری طبیعت لگی ہے سائیں کوئی نہ دعا کریں دے بیٹھے ہو سائیں جنت کوئی چھوٹی جائی جاگیر دا نام نہیں کتنا کریم کربلا دا غریب ایک نے جبرائیل پوچھیا مالک جی جبرائیل میں جیڑے گھرانے دا نوکر ہاں او جاندے جھولا مدینے وان جھولیں دا مالک میں نو اتنی طاقت تے محلت دے میں اس بادشاہ دی پوری نگری دا پھیرا ہوں یہ تھوڑ جے اس دی بیس تھوڑی کرائے سائیں میں اس دی جنت دی سیر تک کر رہا ہوں آواز قدرت پیاں دی جبرائیل تو تے جنت پوری دی سیر کرنا چاہتا ہیں ویک کیا دے ہاں مالک کوئی تھوڑی جئی طاقت دا مالک نہیں صلوات سارے صحبان بواز بلند دلا اللہم صلی اللہ بسم اللہ صلوات پھر بھی سارے صحبان بارے دیگر بلند آواز میرے بعد میں تو کروڑاں درجے بہتر سیدزادہ میرے محسن ذاکر آغا محمد علی گردی صاحب اللہ حاسدین دے حسد تو محفوظ فرماوے توجہ میں ادھر ہے سائیں جبرائیل دی چاچو غلام باز طاقت کتنی آئی طاقت پرواز جناب یوسف نو بھراواں سٹی آئی کھو دے وچ واقعہ سنے ہوئے تو سارے یہاں جنہاں کھوئے سٹیا تے چوتھے آسمان تے آئی جبرائیل آواز قدرت پیان دی جبرائیل جی مالک آواز پیان دی جلدی کر میرے نبی نو بھراواں سٹے کوئیں دے وچ اگر میرا یوسف کوئیں دی تائیں پہنچ گیا دیتی ہوئی طاقت کھس لے ساں اے دیتی ہوئی طاقت دیتی ہوئی پرواز ضبط کر لے ساں اللہ نہیں دسایا کنواں پاکستان دے اللہ نہیں دسایا کنواں ایران دے اللہ نہیں دسایا جو کنواں کنان دے پوری کائنات عالم دا چکر لا کے طاقت جبرائیل پیا دسائندہ پوری کائنات دا چکر لا کے جبرائیل اس کنویں دے کنارے تے آئے جن دے وچ یوسف دے بھراواں جناب یوسف نو سٹیا آئی عالی ستویں ایک عبور نہیں کیتی جبرائیل پرتے چاہ کے اسمان دروے کیا دے ہون راضی ہیں تیرا نبی بچائے مہربانی سائیں مل کے یا تیرا نبی بچائے ہون راضی ہیں اتنی طاقت دا مالک اللہ میں چاہنا جنت دی سیر کراں آواز توحید پیان دی 70,000 گنا تیری طاقت ودا چھوڑی 70,000 گنا طاقت ودا چھوڑی 70,000 نوری سال دی تینوں محلت لیتی جتنا کر سکنے جنت اچ پرواز کر سیر کر 70,000 سال دی محلت 70,000 گنا زیادی طاقت
پرواز کریندا ہویا جنت دے وچ جبرائیل پروازوں ودا کریندے سیراں ودا کریندے جنہاں دی توجہ میں کرے ویکھے میں در جبرائیل جنت دی پرواز کریندا وقت بھی مک گیا تے طاقت بھی مک گئی مہلت بھی ختم ہو گئی پرواز دی طاقت بھی مک گئی تھک کے بیٹھ گیا آواز توحید پیاں دے جبرائیل جی مالک اے جنت پوری دی سیر کر لئی چپ کر گئے وے اے جنت پوری دی سیر کر لئی مالک جی اتنی طاقت تے مہلت ہور مل ونجے مولا میں پوری جنت دی سیر کر لواں آواز توحید پیاں دے جبرائیل متاں حسرت رہے ونجی وقت 70,000 سال دی مہلت وقت 70,000 گنا طاقت زیادہ وقت پرواز کریندہ وقت بھی مک گیا مہلت بھی مک گئی ایک دفعہ وقت مہلت ملی 3 دفعہ وقت بھی مک گیا طاقت بھی مک گئی جڑا تریجی دفعہ سارے شامل ہوئے جڑا کھاندہ علی دے یقیناً ہاتھ کر ویسی جڑا 3 دفعہ وقت مہلت طاقت مکا کے بیٹھے سامنے جنت حکمہ حل دی کھڑکی کھلیے لوبا نامی ہور بہ رہیے بیک کے پیا دیے ہیں جبرائیل بھرا دسات سید تھے کیا وعدہ کرنے آدھے میں اللہ کو لوں اجازت لے کے طاقت لے کے پوری جنت سیر کرنا چاہنا بیک کے پیا دیے ہیں جبرائیل بھرا کیسیاں بھولیاں گلاں پیا کرنے آدھے کیویں آدھے جیڑے ویلے دا اڑدا ودے حالی تائیں تاں حسین نو چاون علی دائی دا ویڑے نہیں مکیا مہربانے حالی تائیں تاں حسین چاہ کے کھڑاون علی دائی دا ویڑے نہیں مکیا اتنا کریم حسین جائیں واگے چھت پائے اس نو بھی جنت عطا چکی تھی کتنا کریم ہے حسین سر کیا دریئے لوگوں میں تواری جنت دا ضامنہ اچھا معرفت علی پڑھ لکھے چہرے بیٹھے ہو میں معرفت ایک لفظ آکھنا چاہنا اللہ دی ہر حجت آکھے او میں توان جنت دیواں واحدی حسین جڑا شب عاشور چراغ بجھا کے بیٹھا دے ٹر ونجو تائیں میں جنت دا ضامنہ کتنا بڑا کریم ہے حسین جہاں دے غم میں چھو رومن دا بدلہ جنت ہے کسے معصوم امام تو پوچھی آئی ہے مولا ایک آنسو دے بدلے مولا جنت سائیں کوئی خاص وجہ ہے جڑے بزرگ چہرے تشریف فرماؤ تیرے صادق امام دا ماما کھل کے گلے جایا رو کے امام پہ فرمین دن ہاں ایک آنسو دے بدلے جنت اس وجہ تو ہیں جنہ رومن آئی انہوں رومن کہیں نہیں دیتا مرحبا یا سیدہ امیر بن کے نہ باہیں میں بسم اللہ کراں ہو سکدے کسی دی زندگی دی آخری مکان ہوئے عزداروں کربلا دا میدان 4 محرم دیگر ویلا میرے بھائیاں میں نے حکم کیتے تا زندگی دا نہیں پتا چند 17 تیرے حوالے کر ونجا 4 محرم کربلا دا لکو دا سہارا جنہ دی حالی ہائے نہیں نکلی حالی وسطہ بیٹھا حسین بھین دے خیمے تو چوتھے ٹبی دی گیڑ دے نال وکھے میں دیر آخری عزدار تائیں کوفے دے پاسے ویک کے بیٹھا دے جلدی آ تیرا انتظار بیٹھا کریں دا کوفے والے پاسے ویک کے کہیں گا میں چھائے نہ آوے تیرے انتظار بیٹھا کریں نا حسین روندہ دیٹھے تیرے المال بادشاہ عباس عزداروں ان جائے جویں جھک والے پاسے پانی آندے نہیں بھرا زندگی ہوئی بادشاہ دے قدمہ تے ہاتھ لا کے آدھے ہیں مولا نوکر بھی جیند ہوئے تے بطول دا بچڑا ہی روے ہیں مولا میں کنیز دا پتر بھی جیندہ ہوا تے مولا تو سائن بیٹھے رون دے ہو حسین فرمایا ہاں کہیں دا انتظار پیا روئیں دے عزداروں لفظ انتظار ہے مولا کہیں دے انتظار سائن فرمایا عباس ایک لازر رک ہونے انتظار پورا ہوئے سی اب الفضل العباس بادشاہ پاسے نال بے گئن تھوڑی دیر گزری ہے یا کوفے والے پاسوں گرد اٹھنا شروع ہوئی ہے آخری بیٹھے ہوئے عزدار تائیں گرد پردہ چاک ہویا ایک ناکہ سوارے جہندے چہرے تے نقابے ناکہ دوڑیں دویا کریم کربلا دے قریب آیا قریب آکے پیا پوچھ دے مسافر دسا سکنے تھے کوئی مدینے والا حسین آئے
عزداروں لفظ نہ آیا عباس ویک کے پیدن تے نہیں سناتا ایو کربلا دا نواب ہے ایو جنت دا سردار حسین ہے حسین دا نام آئے عباس دے پاس ویک کے پیدن غازی کھڑکا نڈے سادہ مہمان بن گیا ہے مرحبا سادہ مہمان ہے ہاؤ مدینے علی حسین میں ناکت لتھا ایک خط برآمد کی تس بادشاہ تواڈے واسطے خط آیا تواڈی مننا لیے کمر خاتون مولا مدینے آئی تے اس آکھے آئی مولا جدہ میں پتر دی شادی کراں مولا تسا میرے پتر دی شادی تے آسو تے مولا تسا فرمایا آئی خط لکھ چھوڑیں جے کوئی وقت بچدا ہویا مرحبا جے کوئی وقت بچدا ہویا میں نو خط لکھ کے اطلاع کریں میں ضرور آساں مولا خط لے کے آیا حسین بادشاہ خط لکھا انہیں خط لکھو ہے مولا دا محرم ڈھل دی دیگر میں پتر وہاب نسیرے پاونے عزداروں جنہیں نہ سترہ تے دید پئیے تے ڈھائیں مار کے رونے علی اکبر دا بابا عباس ویک کے پیدن ہیں مولا آیا خطے تے روندے کیوں ہو حسین فرمایا میرے منن علی دا خطے اس میں نو سڑے اپنے پتر دی شادی تے عباس جی مولا ویک کے پیدن روندہ تاں بیٹھاں اس دی شادی تے میرے اکبر دے سیریاں دی تاریخ رل گئی مرحبا سیدہ دے اس ایک نو سیرہ پاونے میں کربلا دو بنرے پر ناونے مرحبا یا سیدہ کہیں گا میں چاہے نہ آوے حد ذریعہ حسین نال مسومن جڑے ماتم وستے پہ اٹھ دیں تے مولا کدیں شادی فرمایا دا محرم لو سمجھو تو زندگی درونے قدمت ہاتھ لا کیا دے مولا تے تساں ویسو نہیں حسین فرمایا نہیں میں بہوں مصروف ہونے عزداروں مصروف دا لفظ آیا دے مولا تساں نہ ویسو ہو جانے اکبر تے میں اس دی شادی تے تر ویسائیں بھرا دا سجا بازو چون کیا دے نروا جنہوں سیرے پاونے تساں دور دے سفر تر وجنے مرحبا اس ویلے تساں میرے نال کربلا دے ٹبیچ کوئی نہیں ہونا مرحبا عزداروں لفظ آئے ویک کے پیادے مولا پھر کیا کرنا ہے خط دے بے پاسے حسین بادشاہ تحریر فرمائے وہاب دی شادی کمن نراز نو میں تیرے پتر تے میرے پتر دی شادی دیاں طریقہ حال گئی ہیں میں نا سگا نراز نو میں ہاں اتنا وعدہ ضرور کریں دا کہیں ہمیں چاہے نا اتنا وعدہ ضرور کریں نا جدہ تو پتر نو سیرہ پا کے بنری نال لا کے کربلا دے بننے تو گزر سے میریاں تریے بہنا تیری جائن دے استقبال کرے سے مرحبا یا سیدہ میں لکھوارا دراما جنا تیری بنری نال او باہمیں جیڑے حال چویاں میریاں تریے بہنا تیرے پتر دی برات دے استقبال کرے سے مرحبا کہیں گا میں چاہے نہ ہوئی ماں حسین دی راضی ہوئی اچھا جی بسم اللہ میریاں تریے بہنا جے سال چوئیاں تیرے پتر دی برات دے استقبال کرے سن عزداروں قاصد خط بند کیتا خط لے کے ٹر گیا عزداروں 6 محرم نو واندے دریا دی کنی تو خیمے پٹی گئے آخری بیٹھے عزدار تائیں علی اکبر دی جو شادی ہومنی آئی جڑا بڑے سرداران دی شادی ہوئے نا وقت کمی دھیر سارے کٹھے ہو ویندن ادب دی ستر آکھنا چاہنا جے تو ہائے کریں 6 محرم نو اکبر دے کمیاں دی تعداد اتنی ود گئی براتیاں کان پانی مک گیا تے کمی رج پیٹے رہے عزداروں بندرے دیاں بہنا ماواں دیاں تسیاں رہ گئیاں تے کمی رج پانی پیٹے رہے عزداروں 7 محرم تس دی ابتدا چڑھ پیا دا محرم دیں مرحبا جنہ دی ماں دے حق میرج اللہ دی کائنات دا پانی لکھے ہوئے آئی او تسیاں بیچیاں رہیاں تے محمد دا کلمہ پڑھنا لے راج وکھا کے پیندے رہے عزداروں چڑھ پیا دا محرم دنے نہیں چڑھیا بستے باغ تے لٹ پمنی شروع ہوئیے عزداروں پہلے حسین اکبر دلاس چاہی وکھائے میں در آخری عزدار تائیں مدینے در ویک کے پیادے نانا تیری شکلہ لئی دین پچھے مرائی بیندہ مرحبا یا سیدہ عزداروں پھر
وارو وار پتران دیاں لاشاں بھراواں دیاں لاشاں کربلا دا تھک ہویا غریب لاشاں چا تھک نہیں پیا حسین جنہ دی ہائے نہیں آئی ازداروں ترائے دیں رات دا تسا حسین پتران تے بھراواں دیاں لاشاں چا تھکے ہویا حسین اصغر دی قبر بنا کے قبضے تلوار تے متھا رکھ کے بیٹھا دے لوگوں ہون میں ودا غریب ہاں مرحبا کر تیاری ایک مکان ہو ونجے نہیں پتہ زندگی کیڑے موڑ تے مک ونجے عزداروں تھکو یا حسین اللہ درجات بلند فرماوے حافظ رحیم بخش چوٹی آلے بزرگوں 70 تھینج پڑھ دینا دین زخمہ دا زخمی حسین قبضے تلوار تے متھا لا کے 9 لکھ دے پاسے ویک کے بیٹھا دے تو آدھے وچ کوئی ایو جیا غیرت مند ہے جیڑا میں نو بے شک مارے پر میریاں پردے علیاں بہنہ مدینے وان پچھاوے مرحبا یا سیدہ ہو میری 4 سالان دی معصومہ بھی نالے ہو میری استانی بہن علیہ بلال عزداروں حسین بادشاہ غربت دے استغاثہ بلند کیتا ہر کہیں کے ناوتے سنیا کربلا دی نگری تو باہر یہ برات پہ گزر دیئے چاچا گھوٹ دا نام وہاب ماں دا نام کمر ماں ملچ بیٹھی کمر اگے گھوڑے تے پتر دی برات لے کے وہاب گھوڑے تے بیٹھے سیرہ پائے ہوئے جیویں نگری کربلا دے باہروں پہ گزر دیئی کنت آواز ہے لوگوں میں بہت غریب ہاں عزداروں ماں ملچ تڑپ گئی باپ دی ماں ویک کے پیا دیئے بچڑا مہار روک جلدی نال ماں دے محمل دی مہار روک یہ ماں خیر تے ویک کے پیا دی اللہ جانے ہاں کیوں ویندلہ دے وعدہی اجدائی تے غربت دی حقلی پیان دیئے اما کیویں ویک کے پیا دیئے سننا کوئی ہے جڑا دے بیٹھے لوگوں میں بہت بڑا غریب ہاں حیران ہوئے وہاب لفظ میں سمجھا لیا مسلح تے ہائے نکل ویسی ویک کے پیا دے اماں تے توڑا کیا حکم ہے ویک کے پیا دی بچڑا برات روک میں اتھا ہی انتظار کرنی ونج پتہ تک کر رہا اس ویلے غریب سڑیندہ کون بیٹھے عزداروں وہاں ماں دے پاسے ویک کے پیا دے نام اساں کلے ہوایا روک ونجایا کلے نہیں ساریاں بھینہ ساڑے نالن ساڑے پرددار ساڑے نالن اے جنگل نئے نوا تے اتو پئی ہون دیئے شام اساں کلے تے نہیں جھڑک لے کے آدھیے تے نہیں سنیا ہوئی تاتا بیٹھے لوگوں میریاں بہنیں ہی میرے نالن مرحبا ویک کے بیٹھا دے لوگوں میں کلہ نہیں میریاں دھیاں میرے نال میریاں بہنہ میرے نال مرحبا یا سیدہ میں لکھوارا دراواں ویکھنا تے نہیں سنیا ہو نہیں بیٹھا دا لوگوں میری استان لی بہن میرے نال آئی ہوئی ہے جڑا ماں کی تس مجبور ویک کے پیا دی بچڑا جے تینوں برات ڈھیر پیاری ہے نا اے بنری اے برات تو لے کے کوفے ترون میں نو غریب دی حقل قدم چاون نہیں دیں دی عزداروں جڑا ماں کی تس نہ مجبور دعا کریں دے روائے عزداروں ماں دم عمل کربلا دے بننے دے باہر روک کے ذہن اچ منظر ہوئے ہائے نکل ویسی گھوڑے تے چڑھے ہوئے متھے نال تازہ سیرے پائے ہوئے ٹردہ نگری کربلا لے پاسے ایک قدم چیندے وط ماں دے محمل الوے دے ٹردہ حالی نگری کربلا داخل نہیں ہویا دید پئیے ایک زمیندارے جڑے زمین نو پانی لائی ودے ہتھ اچ بیل چچائی ودے راہب قریب آکیا دے بندے خدا میرا سلام سامنے اللہ دے میرا بھی لکھ سلام ویک کے پیا دے ہاں میں مسافر ہاں میں پردیسی پوچھنا اتنا چاہنا اے دا سا سکنے اے جڑا غریب کلہ بیٹھا مرین دے اے دا جرم کیڑے مرحبا جڑے ماما دیاں جو ہلیاں تو دار ہو اے نکل گئی دا سا سکنے اس غریب دا جرم کیڑے ویک کیا دے تو میں نہیں پتا دے وڈا سا سکنے اے 9 لکھ جو مارنا لے آخری عزدار تائیں 9 لکھ جو مارنا لے اس غریب دے چھوڑاونا لے کوئی نہیں ویک کے پیا دے اور میں نہیں پتا 9 لکھ اس غریب واسطے نہیں آیا آدھے تے کہنو مارنا ہے آدھے تھوڑی دیر پہلے آویا
اپنی اکھاں نال ویکھیاں ایدہ ایک بھرائی جنو عباس آدھے ہیں مرحبا جے تیو جین رہیے انہیں چکیں دی جرت نہیں ایدے پاسے دل سی نگاہ چا ویکھیں کنگی ہے اس دا بھرا ویک کے پیادے اللہ جانے اے جڑا غریب بیٹھا سڑیں دے ہے کہیں ملک دا بڑا بادشاہ اللہ جانے اس دی کیڑی غریبی آئی او بھرا منگ درے اجازت اس لڑن دی اجازت نہیں دیتی آدھے وقت ہویا کیا ہے آدھے جڑن دا او بازو کٹا کے لتھے اے غریب بیٹھا سڑیں دے جڑن دا او لتھے بزرگاں دی 17 یاد آ گئی ہیں نو پڑھ دے رہاں دے ہیں چاہیے بانوے چلاشاں ڈھیر سید تے غریب نسی سڑوایا ترے واری آکھا سہائے غربت جڑن لاش عباس دے آیا مرحبا آدھے جڑن دے دو بھرا لتھے نا اے بڑا غریب ہو گئی ہے عزداروں پتہ لگس ویک کے پیادے چھائے تا پتہ لگ گیا اے تدسا اس غریب دا کوئی نام رہنا لگ کتھوں دے سامنے اللہ ویک کے پیادے اور میں کچھ نہیں جاندہ اتنا جاننا او مسلمانہ دا نبی مسلمانہ دا رسول جن مبالے علی میدان سینے نال لا کے ایک قدم چیندہ اتنوں وار چندہ اے وہ مدینی علی محمد دا نواسے جنہ پتہ لگسن مدینی علی محمد دا نواسے جگر تے ہاتھ آئین اسمان دروے کیا دے اللہ شالا او نہ ہوئے مرحبا او میرا اللہ شالا میرا مرشد حسین نہ ہوئے اللہ جانے اس غریب دیا تا بہنہ بھی نالیں مرحبا یا سیدہ ایک منزل بلند کریں زندگی دن نہیں پتہ کیڑے موڑ تے مک جاوے عزداروں ویک کے پیادے چھا ہے کوئی غریب وکھے میں در ان جگر تے ہاتھ آئیس حالت کیڑی ہے ایک قدم چیندے کئی وار مڑ کے وے دے وقت ماں دے محمل علی پاسے پہلا وین پیے کریں نا اتنی ہائے کریں جڑی شام چوائیے راضی ہو کے ونجیں حالت کیڑی ہے متھے دے نال تازہ سہرے ٹردان دے بجدان دے آدھے ماں لوٹ پائے گئی ہے مرحبا یا سیدہ ہاتھ ذریعے حسین نال مسوین جڑے ماتم وستے پہ حسین آدھا دے ماں لٹے گیا مدینے علی حسین اما اس نے نواد وچ غریب بیٹھا سریں دیا کمر وے کے پیا دے بچڑا اللہ مانا تینو نہیں پتا مدینے علی حسین آیا او دا ایک بھرا جیندہ نام عباس آدھی آئی کلمے او دا علمان عباس بابے دی جلالی دا مالک اوے کیا دے ماشاءاللہ انہیں در خیر ہوئے پر جڑیاں گلہ میں سنایا اس غریب دے بھرا مارے گئے مہمان مارے گئے نادان مارے مرحبا امیر بن کے نباویں نہیں پتا کہ زندگی دی آخری مکان ہوئے عزداروں مندر گڑے اپنے محمل تو لے پئے وہاب دے ہاتھ ہاتھ پائے اتھے آئی ہے جڑے محمل دے وچ وہاب دی بنری بیٹھی آئی آدھے بچڑا تینو نہیں لسایا میرا مدینے علی سردار جیندہ نا حسین آدھے سارے پیران تے لوٹ پائے گئے اللہ کرے شالا ویڑے دو خیر ہوئے بنری آدھی اماں کیا آکھنا چاہدے ہو آدھے آنکھیں تینو تیرے وارسان دے کول واپس وطن پہنچاواں آدھے یہ جیے گلہ کیوں کریں دے ہو آدھے میں اپنا وہاب ہو دے قدمان تو قربان کرنے عزدارہ راج رنی وہاب دے بنری آدھے ہیں ماں تھوڑی دیر پہلے وہاب کی ڈائیں گیا آئی آدھے غریب دا پتہ کرن گیا آئی جڑے ماں دیا جھولیاں تو عزدارو آدھی اماں باب ان ترے میرے ماما دے نال کالے کرکے آلی بی بی آئی جیندہ سنگلا موت بدھویا آئی رو کیا دی آئی ونجن دے
جڑی آدھی آئی ونجن دے میری آدھی آدھالے مرحبا جدے ہاتھاں تے ماتم علی لگے رے ہاتھ سینے تے مار چھوڑے عزدارا وے کیا دی اماں کلا نہ ونجن دے سا میں بھی ادھے نال ونجنے حالت کیڑی ہے ایک ہاتھ جواب دا ہاتھ نبے بے ہاتھ وچ بنری دا ہاتھ نبی آندی ہے عزدارا میدان دے درمیان جا کے رک گئی ہے آدھی واب تو حسین دو ونجن آدھے ہیں ماں تو سکن ونجنے وے کیا دیئے میں سنے او دیتا آلیا بہن ونالے آواب انہیں تو دسے او دے پکتاری مارے گئے او دے بھراوی مارے گئے آدھے تو میدان ونجا میں خیال ویدیا آن ونج کیا نیاد بردی شادی دا موسمہ مرحبا مرحبا یا سیدہ جڑے آئے کر سکتے ہو عزداروں واب تردہ تردہ کربلا دے غریب دے نیڑے آئے جڑے آئے کر سکتے ہو مدت دا پرانا نوکر حسین دی حالت کیڑی ہے چاچا قبضے تلوار دے زخمی متہ لائی بیٹھے سامنے بابا کھڑے متھے دے ہاتھ رکھ کیا دے مولا نوکر دا سلام ہوئی عزدارا جنہ سلام دا لفظ آئے حسین قبضے تلوار تو متہ چاہے عوام دے متھے نال سیرہ نظر آئے نہیں اکبر دا بابا رو رو کے بیٹھا دے اگے سولا گوٹ مرائی بیٹھا توئی آگی ایسے رافا کے نگری دشمنا مرحبا نے دے اجازت ایک وین سنا چھوڑا جڑے حلقے دے ماتمیوں کرو ہاتھ کھڑا اجازت نے دیو وین سنا چھوڑا سیدہ دا دعا کرائے عزدارا اکبر دے بابے دے